آپ کے جذبات کو مزید گرمانے کے لیے تشریف لاتے ہیں حافظ محمد عثمان شاکر. تو نظم سناتے ہیں حافظ محمد عثمان شاکر. قرآن گوائے دھرتی تے، قرآن گوائے دھرتی تے سچائے پیار صحابہ دا. او دا دوزک مسکن ہے یارو کرے جو انکار صحابہ دا، کرے جو انکار صحابہ دا. تے دین اسلام دے ایریا وچ جذبائی سار صحابہ دا. جے تو جنت جانا چاہنا ہے رکھ دل وچ پیار صحابہ دا. جے تو جنت جانا چاہنا ہے رکھ دل وچ پیار صحابہ دا. اور جملہ یقینی بات ہے جو سنے گا اندہ ایمان تازہ ہو جائے گا، وہ بولے بغیر رہ نہیں سکتا. صدیق دی عظمت دی یارو، صدیق دی عظمت دی یارو گل خود قرآن کریندا ہے. منکر نو اج وی یاراں دا، منکر نو اج وی یاراں دا پیا سنگ پریشان کریندا ہے. جو رسول پاک دے حکماں تو سب کچھ قربان کریندا ہے. او دے صدق دی شاکر سو رب دی گل خود قرآن کریندا ہے. ہن تسی جڑی میں گل کہ انہوں یاد رکھنا ہے. جیڑا پاک صحابہ نو بکدے، جیڑا پاک صحابہ نو بکدے، جو پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھدے. قانون بناؤ، ہاتھ اٹھا کے سارے نے بلند آواز دے نال قانون بناؤ، اصول چڑھاؤ. قانون بناؤ، اصول چڑھاؤ. اور انشاءاللہ میں عقیدت تے مبنی ایسی گل کر رہا جو عقیدت دے نال بال بالکل درست ہے. ابو بکر دے نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. پیارے عمر دے نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. میرے عثمان نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. سونے علی دے نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. جناب سفیان نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. جناب معاویہ دے نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. امی عائشہ دے نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. او جاسی وچ جہنم دے رب کرنی کوئی نہیں خیر. ابو بکر دے نال جیدہ ویرے او دا دوزک دے وچ پیرے. او جاسی وچ جہنم دے رب کرنی کوئی نہیں خیر. گل شاکر دی من جاؤ، گل شاکر دی من جاؤ. اج صحابہ لے اٹھ جاؤ، قانون بناؤ، قانون بناؤ، اصول چڑھاؤ. جیڑا پاک صحابہ نو بکدے، جیڑا پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھدے. قانون بناؤ، اصول چڑھاؤ. اور جملہ تواڈی توجہ دا مرکز انشاءاللہ تسی جدو سنو گے، جزاکم اللہ، جدو سنے گے تواڈا ایمان تازہ ہو جائے گا. اسی سوہنے دی آلت نو کرگا اے جان اونا تو واری. اسی سوہنے دی آلت نو کرگا اے جان اونا تو واری. ہاں جان اونا تو واری. نبی پاک دے پاک صحابہ تو سن کوئی نئی چیز پیاری. اسی سوہنے دی آلت نو کرگا اے جان اونا تو واری. اے جان اونا تو واری. نبی پاک دے پاک صحابہ تو سن کوئی نئی چیز پیاری. نبی پاک دے پاک صحابہ تو سن کوئی نئی چیز پیاری. نہ مومنہ نو تڑپاؤ، نہ مومنہ نو تڑپاؤ، نہ وہابیاں نو تڑپاؤ. اس ملک دا امن بچاؤ، قانون بناؤ. سارے بولو قانون بناؤ.
او نسولی چڑھاؤ او جیڑا پاک صحابہ بکدے جیڑا پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھدے قانون بناؤ نسولی چڑھاؤ میرے انشاءاللہ بڑے ہی قابل مناظر اسلام انشاءاللہ میں شروع تو لاکے آخر تک انشاءاللہ حضرت شاہ صاحب تک انشاءاللہ تاریخ بیان کرنے لگا تسی سنو گے تو انشاءاللہ حیران رہ جاؤ گے تاریخ پڑھیا کرو اپنے ہیرو جو ساڑھے اسلامی ہیرو نے انہوں نے سٹڈی کریا کرو انہوں دا ساڑھے نال مقابلہ آج تو نہیں بڑی دیر تو لیکن تاریخ پڑھ کے دیکھو انہوں نے کدی بھی نقصان انہوں دی جنگ نہ کفار دے نال نہ عیسائیاں دے نال نہ یہودیاں دے نال جدو بھی انہوں نے نقصان پہنچایا مسلمانوں نے پہنچایا اور کس وقت دے اس ساڑھی پشت وچ چھرے کھوپ رہے نے جس وقت دے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جزیرہ عرب چو باہر نکال دیتا پھر میرے شہید ملت حضرت علامہ احسان اللہ ظہیر اللہ جتے بلیٹے نے قبر تے کروڑا رحمتہ نازل فرما انہوں نے ڈٹ کے انہوں دا رد کیتا آج تو اس وقت تو لگ کے جناب علامہ تک اور علامہ تو لگ کے میرے وکیل صحابہ مناظر اسلام فاضل نوجوان شعلہ بیان حضرت مولانا انشاءاللہ سید سفتین شاہ صاحب تک آج تکر بھی یہ ساڑھا نامقابلہ کر سکے نے تے نامقابلہ کر سکتے ایک قیامت یا دوارہ تک سامنے آگے ساڑھا مقابلہ نہیں کر سکتے توجہ میرے والے جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا اسی عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھ شیران دے سامنے ہوئے گدڑا تو ایک واری نہیں آیا جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھ شیران دے سامنے گدڑا تو ایک واری نہیں آیا گھر مک دی گل مکاؤ گھر مک دی گل مکاؤ ہن ساڑھ سامنے آؤ پر مک دی گل مکاؤ ساڑھی جماعت دے وکیل صحابہ سرمایہ اہل حدیث فخر اہل حدیث میں انہا دی طرف ترجمانی کر رہے ہیں انشاءاللہ میرا انہا دی طرف چیلنج ہے جنہ دے کے دام ہے ساڑھے شاہ صاحب دے نال آر کے صحابہ کرام دے بارے گالے جناب عمر تو لے کے علامہ تک اسی لکھواری ازمایا ہاں لکھواری ازمایا ساڑھ شیران دے سامنے گدڑا تو ایک واری نہیں آیا پر مک دی گل مکاؤ پر مک دی گل مکاؤ ساڑھے شاہ جی دے سامنے آؤ قانون بناؤ سولی چڑھاؤ ہاتھ چوکے ٹلے نہیں پہنا بس ختم ہو لگی دو تین فکرے رہ گئے ہاتھ چوکے زور لاؤ تانوں پتہ لگے تحریک انشاءاللہ شروع ہو گئی قانون بناؤ سولی چڑھاؤ جیڑا پاک صحابہ نو بکدے جیڑا پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھ دے قانون بناؤ نسولی چڑھاؤ اور پھر پیغام لے جاؤ اور پیغام پھر نوٹ کر کے لے جاؤ صدیق دا چرچا تھا تے اسا نوکر کر دیا رہنا اسا نوکر کر دیا رہنا ہاں نوکر کر دیا رہنا صدیق دا چرچا تھا تے اسا نوکر کر دیا رہنا جیڑا غار مزار دا ساتھی ہے دم اس دا بر دیا رہنا جیڑا غار مزار دا ساتھی ہے دم اس دا بر دیا رہنا او کل ناگ تو ڈنگ نہ کھاؤ کل ناگ تو ڈنگ نہ کھاؤ کل ناگ تو ڈنگ نہ کھاؤ یاری نال صحابہ لاؤ قانون بناؤ
اصول چڑھاؤ قانون بناؤ اصول چڑھاؤ جڑا پاک صحابہ نو بکدے جڑا پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھ دے قانون بناؤ اصول چڑھاؤ جڑا سوہنے دیال دویری ہے ان دوزک دے وچ سڑنا ان دوزک دے وچ سڑنا جڑا سوہنے دیال دویری ہے ان دوزک دے وچ سڑنا جڑا نبی دیارہ دویری ہے ان دوزک دے وچ سڑنا ابو بکر دا جیڑا ویری ہے ان دوزک دے وچ سڑنا ان دوزک دے وچ سڑنا کر توبہ جا سے جنت نو آخر دے ایک دن مرنا کر توبہ جا سے جنت نو آخر دے ایک دن مرنا گل شاکر دی من جاؤ گل شاکر دی من جاؤ اپنے ایمان بچاؤ قانون بناؤ اصول چڑھاؤ قانون بناؤ اصول چڑھاؤ جڑا پاک صحابہ نو بکدے جڑا پاک صحابہ نو بکدے او ذرا شرم حیا نہیں رکھ دے قانون بناؤ اصول چڑھاؤ